جو مومن دا پیر آیا ہے زمانے وقت خوشیاں ہیں جو مومن دا پیر آیا ہے سبحان اللہ زمانے ہوتے خوشیاں ہیں جو مومن دا پیر آیا ہے آؤڈ سما علی نیامت کون خوش ہے جملہ نے مکلے جا ٹھر پوے نبی جی شان بھی خوش ہے تے آج عمران بھی خوش ہے نبی جی شان بھی خوش ہے تے آج عمران بھی خوش ہے حیدری زمانے ہوتے خوشیاں ہیں جو مومن دا پیر آیا ہے نبی دی حدیث پاک دا مفہوم علماء موجود کریم نبی نے فرمایا حق علی دے نالے علی حق دے نالے جملہ دے ماتے کرے جا ٹھر پوے نسل نبی اجبالے تے حق ہی دے ہر دم نالے نسل نبی اجبالے تے حق ہی دے ہر دم نالے نسل نبی اجبالے تے حق ہی دے ہر دم نالے جو حق تو جدا کوئی نہیں جو حق تو جدا کوئی نہیں اور روشن زمین آیا ہے مائدہ مقتل چھوڑیں دا بیاں اپنی حاضری نو مزید مائدہ کریں دا بیاں مرحوم محمد اجازت ایسال ثواب بستے صرف دو ترائے شیخ دعا یہ دا بیاں اپنی حاضری نو قیدہ بیاں جنہیں راضی بیٹھو آگ چھوڑے جرہ سبحان اللہ اللہ جناب دے ذوق سلامت رکھیں